بلا تخیر خطاب واسطے میں دعوت دینا حضرت مولانا قاری عثمان شاکر صاحب انہوں دے خطاب تو پہلے اپنے جاکندہ ثبوت دے وہ نعرہ تکبیر حضرت مولانا عثمان شاکر صاحب شان مصطفیٰ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا پڑھ پڑھ کتاباں پڑھ پڑھ کتاباں علم دیاں تے تو نام رکھ لیا قاضی ہاتھ وچ جے تلوار تو پھڑ لئی تے تو نام رکھ لیا غازی تے مکہ مدینہ جے گم آیا تے تو نام رکھ لیا حاجی یار انہیں حاصل کی کیتائے جن کی تانا رب راضی چند اشعار انشاءاللہ تیری سماعتاں دے حوالے لا الہ الا اللہ پڑھئے لا الہ الا اللہ جس کا کرم سب جس کا کرم سب اس کا کرم سب اس کی عطا لا الہ الا اللہ پڑھئے لا الہ الا اللہ سبھی کو دیتا سبھی کو دیتا سنتا دعا لا الہ الا اللہ لا الہ الا اللہ سارے ساتھیوں نے بلند آواز میں افضل ذکر لا الہ انشاءاللہ جے میں گل صحیح کرا تے تسی میرا ساتھ بولو ساتھ دینا ہے تے جتھے تانوں ڈاؤٹ ہو جائے بے شک تسی چپ کر رہے جڑی گل صحیح ہو تے تسی ساتھ دینا ہے لا الہ الا اللہ پڑھئے لا الہ الا اللہ بیمار محتاج اس رب کے بیمار محتاج اس در کے ہاں بیمار محتاج اس در کے شاپ مریضوں کا حاجت روا لا الہ الا اللہ پڑھئے لا الہ الا اللہ لا الہ لا الہ الا اللہ آگور مچھلی میں کس نے سنی آگور مچھلی میں کس نے سنی جس نے سنی ہے وہ ہے الہ لا الہ الا اللہ پڑھئے لا الہ الا
صفات سننا صفات انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا صفات اللہ تعالیٰ دے سنن دے نال اہل ایمان دا انشاءاللہ ایمان تازہ ہوندا اور بولو اہل ایمان دا ایمان تازہ ہوندا نیند سے پاک اور اونگ نہیں نیند سے پاک اور اونگ نہیں ایسا نہیں کوئی اس کے سوا لا الہ الا اللہ پڑھئے لا الہ الا اللہ مانگتے عاجز رو رو کر مانگتے عاجز رو رو کر کرتا عطا جو معاف خطا لا الہ الا اللہ پڑھئے لا الہ الا اللہ تے بڑا پیارا جملہ وے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں جس دے اندر ایمان ہے جملہ سن کے انشاءاللہ خاموش نہیں رہ سکتا آرزو ہماری محشر میں آرزو ہماری محشر میں مولا آرزو ہماری محشر میں کر دے تو مولا سب کا بلا لا الہ الا اللہ لا الہ الا اللہ او کائنات کے اندر زندگی بسر کرنے والوں کائنات کے اندر آج لوگوں نے معبود بڑے بنا لے لوگوں نے اپنے راہبر بڑے بنا لے لوگوں نے اپنے مذہب بڑے بنا لے لیکن گل سٹارٹ دے اندر سمجھ کے لا جو سارے تھوڑا اگے اگے آ جاؤ جڑے باہر بیٹھے نے وہ بھی اگے آ جاؤ میں انشاءاللہ چند گلاں تانوں سمجھانیاں اور مینوں امید ہے انشاءاللہ تسی توجہ کرو کہ گلاں سمجھا کے اللہ سبنا دی تشریف آوری اپنی بارگاہ دے اندر قبول فرما کے سنو ذریعہ لگا یاد رکھو انسان جتنا مرضی روزے رکھ لوے نمازاں پڑھ لوے صدقہ خیرات کر لوے حج کتنے مرضی کر لوے کتنے مرضی عمرے کر لوے اگر بندہ اپنے رب دی تقسیم تے راضی نہیں اپنے رب دے فیصلے تے راضی نہیں اپنے رب دی رضا تے راضی نہیں انہوں الہ من کے راضی نہیں تے غیب چو آواز آندی بندیا تے تم میرے تے راضی نہیں تے عرش والا خدا تیرے تے بھی راضی تسی دوسرے مذاہب دا مطالعہ کر کے دیکھو لوگ اپنے آپ کو تسلی دین واسطے بڑے بڑے ہیلے بہانے تو کم لیندے اور یقینی گل ہے روح زمین دے اتے سب تو زیادہ سچا سچا حق اگر مذہب ہے تو وہ صرف اور صرف اسلام اور ایمان والے کیڑے نے ایمان والے اس بات کا اقرار کر دینے رضیت باللہ کی ربا ایمان والے کہنے نے یا اللہ کائنات دے اندر مشکل کشا بڑے ہو سکتے نے کائنات دے اندر حاجت روا بڑے ہو سکتے نے سنیا کائنات وچ بگڑیاں بنان والے بڑے ہو سکتے نے لیکن ساڈا مشکل کشا بھی صرف تو ہے سنیا ساڈا حاجت روا بھی تو ہے وبالاسلام دینا ایمان والے بندے دا اعلان یا اللہ کائنات وچ دین بڑے نے اسی اسلام نو دین من کے راضی ہاں وبی محمد دین رسولہ ایمان والے بندے کہنے سونے کائنات وچ لوگاں نے اپنے راہبر بڑے بنا لے اپنے رہنما بڑے بنا لے اسی ایمان والے دا اعلان ہے یا اللہ اسی تیرے آخری پیغمبر نو اپنا رہبر رہنما من کے راضی بولو اسی اللہ تعالی نو رب من کے راضی ہیں اور بولو اسلام نو دین من کے راضی ہیں پیغمبر نو اپنا رہبر رہنما بن کے راضی ہے کہ اور تسی بولنا ہے میرا ساتھ دینا تسی سے اچھے کام گل صحیح ہے تو تسی میرا ساتھ اور سارے انشاءاللہ ساتھ اور یقینی گل ہے تسی کہو کہ یا اللہ اسی تیرے تے راضی سارے یک زبان کے کہو کہ یا اللہ اسی تیرے تے اللہ اسی تیرے تے اسلام دے دین ہون تے پیغمبر دے رسول ہون تے
یاد رکھو کائنات کے اندر زندگی بسر کرنے والوں، اے وظیفہ میں تینوں یاد کروا کے جانا اور اس دے فوائد تینوں دس کے جانا ہے۔ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ تو اس دی گہرائی نے سمجھ لے کہ اج اس دے فائدے نوٹ کر کے لے جا۔ اج تو پہلے جتنے بھی زبان چو شکوے ہو گئے، گلے ہو گئے، اللہ تعالیٰ دے بارے اسی شکوے گلے کیتے، لیکن اج تو بعد اسی اللہ نال وعدہ کرنے ہاں، کیونکہ سانو پتہ ساڈا خالق بھی کون ہے، ساڈا مالک بھی کون ہے، خوشیاں دیندا تے کون ہے، غمیاں دیندا تے کون ہے، ساڈے درمیان جیڑی بھی تقسیم کرنے والا کون ہے۔ اگر مشکل بھی آئے تے پھر کدے دوارے تے آنا ہے، اور بولو اپنیاں عرضاں کنوں سنانیاں نے، تے رو رو کے پھر دعاواں بھی کدے کولے کرنیاں نے۔ انشاءاللہ اسی سونے رب نو من کے او دی رضا تے راضی۔ کائنات دین بڑے لوگوں نے بنائے، لیکن ساڈا اوہی جو دین اسلام ہے جو اللہ دی بارگاہ چ قبول ہے، اسی اس نو من کے انشاءاللہ راضی۔ لوگوں نے بڑے رہبر بنائے نے، بڑے رہنما بنائے نے، لیکن ساڈا رہبر تے رہنما اوے جنوں سب نے ساڈے واسطے چنیا، اسی اس نو من کے انشاءاللہ راضی۔ بولو اسی اس نو من کے کہ وظیفہ رضیت باللہ ربا، حویلیاں والے دے اندر رہن والے جڑا بندہ اس گل دا اقرار کردا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا، جڑا بندہ کہندا یا اللہ کائنات والے دے حاجت روا بھی بڑے نے، کائنات والے دے مشکل کشا بھی بڑے نے، کائنات والے دے غوث اعظم بھی بڑے نے، بگڑیاں بنان والے بھی بڑے نے، لیکن ایمان والے دا دعویٰ وے سونیا ساڈا مشکل کشا بھی تو ہے یا اللہ، ساڈا حاجت روا بھی تو ہے، سڑیاں بگڑیاں بنان والا بھی تو ہے، سونیا اسی تینوں رب من کے راضی ہو گئے۔ وبالاسلام دینا، کائنات کے اندر لوگوں نے بڑے بڑے دین بنا کے ایجاد کیتے ہوئے نے، کوئی کسے دین دے لگا، کوئی کسے دین دے لگا، ایمان والے کہندے یا اللہ اسی تیرے دین اسلام نو من کے راضی ہاں، وبمحمد رسولا۔ سنیا کائنات وچ لوگاں نے راہبر بڑے بنائے نے، رہنما بڑے بنائے نے، اسی اس آخر الزمان پیغمبر نو اپنا راہبر رہنما بن کے راضی ہوں۔ تے پہلا فائدہ اس وظیفے دا سن لے، کتاب الایمان، صحیح مسلم کتاب الایمان 1052 نمبر روایت، سرکار مدینہ فرماندے نے من راضی باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا، سرکار مدینہ تاجدار سینہ فرماندے نے جڑا بندہ اس گل تے راضی آ، سنیا میں تینوں مشکل کشا من کے راضی ہوں، تینوں اپنا حاجت روا بن کے راضی ہوں، تینوں اپنا آئیڈل بگڑیاں بنانا والا من کے راضی ہوں۔ وبالاسلام دینا، یا اللہ لوکاں دے بڑے بڑے دین نے، میں تے تیرے دین اسلام نو من کے راضی ہوں۔ وبمحمد رسولا، لوکاں دے بڑے بڑے آئیڈیل رہنما ہو سکدے نے، لیکن میں تیرے پیغمبر نو من کے راضی ہوں۔ میرے سرکار فرماندے نے جڑا بندہ اس گل دا اقرار کر لیندا وے، پہلا فائدہ اے ذاقت عمل ایمانی، اللہ ایسے بندے نو ایمان دی مٹھاس دے دیندے، اللہ اس بندے نو ایمان دی مٹھاس دے دیندے۔ کس بندے نو؟ جڑا اپنا مشکل کشا اللہ نو مان کے اس تے راضی ہو۔ بڑے بڑے کائنات دے اندر لوگاں نے دین بنا لیا، لیکن یہ بندہ صرف اور صرف اسلام نو اپنا دین مان کے راضی ہو۔ لوگاں نے بڑے بڑے رہبر بنا لیا، کہ کملی والے نو اپنا رہبر تے رہنما مان کے راضی ہو۔ فرمایا سب تو پہلا دا فائدہ ہوئے گا ذاقت عمل ایمانی، من رضی باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا، جڑا بندہ اس گل دا اقرار کردا ہے سچے من دے نال، سب تو پہلا فائدہ ہے ذاقت عمل ایمان، اللہ امام دی مٹھاس، امام دی چاشنی اس بندے نو نصیب۔ اج ساڈیاں نمازاں ساڈی عبادت اندر لذت کیوں نہیں؟ اسی کدی انہاں تیناں چیزاں دتے ہو رہی نہیں۔ کائنات کے اندر زندگی بسر کرنے والوں اے کس طرح ہو سکتا ہے؟ ایک بندے نو پتہ ہے کہ میرے درمیان تقسیم کرنے والا میرا خدا ہے، اور بولو خوشیاں غمیاں دین والا کون ہے؟
اللہ ہے نا ایک بندے نو پتہ ہوئے خوشی کلن والا میرا اللہ پھر بندہ کدی بھی زبان تو رب دا شکوہ کرے گا اج تو بعد اسی کدی بھی اللہ دا شکوہ کرنا بلکہ کوئی جدو بھی کرنی ہو تو سامنے دعا کرنی کائنات کے اندر زندگی بسر کرنے والوں میں تیرے سامنے واقعہ رکھا میں نے کتنے یاد آ گیا میری جماعت کے بہت بڑے بزرگ صوفی محمد باقر رحمت اللہ علیہ دعا کرو جتنے بھی لیٹے اللہ قبر تے کروڑا رحمت صوفی محمد باقر رحمت اللہ علیہ اتنے عظیم انسان نے اج تو بعد گل نوٹ کر کے لے جاؤ حالات جیبے دے بھی آوے خوشی دا ویلا آوے غمی دا ویلا آوے جننے بھی تنگی والے حالات آ جان کدی بھی زبان تو رب دا شکوہ کرنا او بولو رب دا شکوہ کرنا اونوں رب منے ہے اونوں رب اسی پھر اون دے تقسیم تے او دی رضا تے او دے فیصلے تے راضی بھی رہنا ہے او دے سامنے عرضاں ضرور سناونی ہے او دے سامنے دعاواں ضرور کرنی ہے لیکن زبان جو جنہیں تینوں پیدا کیتا ہے مینوں پیدا کیتا ہے میرا خالق ہے تیرا خالق ہے ساڈا مالک ہے وہ کدی بھی اس اپنے خالق مالک دا زبان جو شکوہ کرنا نہیں شکوہ نہیں کرنا ہے صوفی محمد باقر رحمت اللہ علیہ گل بڑی سننے والی ہے غور دے نال سنیا جائے حویلیاں والے ہو جڑا بندہ رب نو اپنا مشکل کشا من لیندا ہے رب نو اپنا ہاتھ روا من لیندا بگڑی بنان والا من لیندا وے وقت جویں دا بھی آ جائے حالات جویں دے بھی آ جائے اے انسان پھر پریشان نہیں ہوندا اج اے بھی پوائنٹ سمجھ کے لے جاؤ مواقع بندہ مومن بندہ اودے تے جیڑی بھی آزمائش آندی ہے او رب دا عذاب نہیں بلکہ اس آزمائش آمدی وجہ تو اللہ مومن بندے دے درجات بلند کر دیندا وے میری سرکار نے فرمایا حتی الشوکۃ یشاقھا حتیٰ کہ مومن نو کانٹا بھی چبدا وے اس کانٹے چبن دی وجہ تو بھی اللہ دے درجات بلند کر دیندا وے گناہگار بندہ فاسق فاجر بندہ اونوں کوئی بیماری آ جائے او اللہ دی طرفوں عذاب ہویا کر دیے مومن بندے دی بیماری عذاب نہیں بلکہ مومن تے رب دے سامنے پھر بھی دعاواں کردا وے یا اللہ تجھے اس حال دے وچ بھی رکھے ہے میں تیری رضا تے راضی صوفی محمد باقر رحمت اللہ علیہ ایک بیٹا وے جس کا نام حافظ محمد زکریا پہلے بیٹا حافظ قرآن بنیا کائنات والے ہو ذرا سوچو تے صحیح نا جس باپ دا اکلوتا بیٹا ہوئے جس بڑھے باپ دا کلا ایکو بیٹا ہوئے بیٹے نے قرآن حفظ کر کے قرآن تو بعد دنیاوی تعلیم بھی حاصل کی تھی پھر دین دی تعلیم درس نظامی دا کورس مکمل کر کے فاضل علوم اسلامیہ بن گیا دین دا عالم بن کے دین دی خدمت کر داریا 27 سال دی عمر نوجوان بیٹا وے رب دیاں کرنیاں ایسیاں بیٹا رب دی بارگاہ دے اندر چلا گیا صوفی محمد باقر سارو کدار روئی جام دے وے کائنات والے ہو ذرا سوچو تے صحیح نہ اج لوگ کہندے نے جنہ دے جوان بیٹے ٹر جاندے نے او تے ماپے ہی خبراں وچ ٹر جاندے نے جنہ دے جوان بیٹے ٹر جاندے نے او ماپے ہی خبراں دے وچ ٹر جاندے نے کائنات والے ہو انہاں بابیاں نو کچھ دسی نا جنہ جوان بیٹیاں دیاں میتاں قبراں دے وچ اتاریاں اج انہاں نو کچھ دسی نا جنہ جوان بھائیاں دیاں قبراں میتاں دے میتاں قبراں دے وچ اتاریاں اج انہاں نو کچھ دسی نا جنہ اپنے پیاریاں دیاں میتاں قبراں دے وچ اتاریاں تے بابا زارو کدار صوفی محمد باقر روئی جاندے نے اکھاں دے وچ آنسو روئی جاندے نے رو کے کہندے نے یا اللہ میرا سارا خاندان بھی مر جانا مینوں اتنا دکھ نہ ہوندا جتنا دکھ مینوں میرے اکلوتے بیٹے دی وفات دا ہوے لیکن پھر بھی رو کے کہندا یا اللہ میں تیری رضا تے راضی ہاں اللہ میں تیرے فیصلے تے راضی ہاں سنیا میں تیری رضا تے راضی ہاں اللہ میں تیری رضا تے راضی ہاں حویلیاں والے آؤ گناہگار دی دعوت ذرا غور کر لے اج اگر مشکل وقت آ جائے زبان چو رب دے شکوے نہ کریا کر اج اگر مشکل ٹائم آ جائے زبان چو رب دے شکوے نہ کریا کر اگر مشکل ویلا تے آ جائے
زبان چو رب دے شکوے نہ کریا کر صوفی محمد باقر روئی جاندے نے کہندے نے یا اللہ میں تیری رضا تے راضی ہوں اللہ میں تیری رضا تے راضی ہوں تے سنن والے بھی سن دے پے ویکھن والے ویکھ دے پے نے ایک شگرد اگے بڑھیا بڑھ کر کے کہندا استاد جی میں کدے دا ویکھدا پیا ہوں زبان وچوں ہی کوئی گل اللہ میں تیرے تے راضی ہوں اللہ میں تیرے تے راضی ہوں سنیا میں تیرے تے راضی ہوں تے صوفی محمد باقر دا جواب سن کے لے جاؤ بول کر کے کہندے نے اے میرے شاگرداں میں تے کتنی دیر تو کہہ رہی ہوں اللہ میں تیرے تے راضی ہوں اللہ میں تیرے تے راضی ہوں رب نے ایک بار بھی کہتا باقر میں تیرے تے راضی ہوں میری دنیا بھی سنور جائے گی تے آخرت بھی سنور جائے گی وقت جویں دا بھی آج شکوا اور بولو گلا بلکہ یہی کہنا اللہ میں تیری تقسیم تے راضی اللہ میں تیری کیونکہ ایمان والا اعلان کر دینا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد کائنات کرنے والوں پہلا فائدہ اس وظیفہ دا کی ہے کہ اللہ ایمان دی اور بولو اللہ ایمان دی مٹھاس دے دیں گا دوسری روایت بھی مسلم دی کتاب الصلاۃ بیان کرنے والے سعد بن ابی وقاص رضی اللہ تعالی جڑا بندہ زبان چو کہندا وے رضیت باللہ ربا یا اللہ کائنات والیاں دے مشکل کشا بڑے نے لیکن ساڈا مشکل کشا بھی بولو مشکل کشا بھی اے بندہ کہندا سونیا میں تے تینوں مشکل کشا من کے راضی ہوں وبالاسلام دینا کائنات والیاں دے دین بڑے نے اللہ میں اسلام نو دین من کے راضی ہوں وبمحمد رسول سونیا میں تیرے پیغمبر نو اپنا رسول من کے راضی ہوں میرے نبی علیہ الصلوۃ والسلام دے جانی سار فرماندے نے جڑا بندہ اے گل سندا وے اذان تو بعد شہادتین تو بعد اے وظیفہ ایک بار پڑھدا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی جڑا بندہ اس گل دا اقرار کیندا وے سرکار مدینہ نے فرمایا تاجدار نسینہ نے فرمایا جڑا بندہ اس گل دا اقرار کردا وے دوسرا اس وظیفے دا فائدہ اے غفر لہ ذنبہ اللہ اس بندے دے سارے گناہ معاف کر دیندے اذان تو شہادتین تو بعد جڑا بندہ کہندا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی سرکار فرماندے نے غفر لہ ذنبہ اللہ سارے گناہ بولو اللہ سارے گناہ اے وظیفہ یقینی گل جدوں دا پڑھیا زندگی دا معمول بنایا بھول جائیے انسان بولے جانے ہیں لیکن جدوں پھر یاد آ جائے پھر سٹارٹ انشاءاللہ انہوں سیادی یاد بھی کر کے جانا کہ اپنی زندگی میں اپنانا بھی بڑے فائدے پہلا فائدہ اللہ امام دی مٹھاس نعرہ تکبیر حضرت مولانا قاری عبدالحفیظ بنوی صاحب نعرہ تکبیر اہلاً و سہلاً و مرحبا انشاءاللہ جلدی گالو کھلوز کریں گا تسی توجہ میرے والے دوسرا فائدہ کی ہے غفر لہ ذنبہ اللہ اس بندے دے سارے گناہ اور بولو اللہ اس بندے دے سارے گناہ معاف فرما دے اور تیسرا فائدہ سنن ابی داؤد دی روایت سنن ابی داؤد کتاب الصلاۃ روایت کرنے والے سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی کہنے لگے میرے آقا علیہ السلام نے فرمایا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال من قال جڑا بندہ اس گل دا اقرار کردا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی جڑا بندہ کہندا یا اللہ میں تینوں مشکل کشا من کے راضی ہوں سنیا میں تینوں اپنا داتا من کے راضی ہوں اپنا مشکل کشا حاجت روا من کے راضی ہوں وبالاسلام دینا یا اللہ کائنات دے اندر لوکاں نے دین بڑے بناو لے اسی تیرے اسلام نو دین بن کے راضی ہوں وبی محمد رسول اس دے مطابق زندگی بھی بسر کر دے تیسرے فائدے تے غور کرنا میرے سرکار فرماندے نے وجبت لہ الجنہ
اللہ اس بندے واسطے جنت واجب کر دیندے نے چوتھا فائدہ سنے حیران رہ جائے گا معجم الکبیر کی روایت سرکار مدینہ فرماندے نے جڑا بندہ کہندا یا اللہ میرا مشکل کشا بھی تو ہے میرا حاجت روا بھی تو ہے سونیا کائنات اندر لوگا دین بڑے بناو لے میں اسلام نو دین من کے راضی ہو گیا گل مختصر کردا جاواں سونیا میں کملی والے نو اپنا رہبر من کے راضی ہوں کملی والے نو اپنا رہنما من کے راضی ہوں گل تے ذرا غور کرے آج سرکار مدینہ فرماندے نے تاجدار سینہ فرماندے نے لا آخذن انا زعیم لہو لا آخذن بیدہ کل قیامت دا دن ہوئے گا رب دی عدالت عالیہ چکی ہوئے گی تے جڑا بندہ اس گل تے اقرار کردا رہیا اللہ میں تینوں مشکل کشا من کے راضی ہوں سونیا میں اسلام نو دین من کے راضی ہوں کملی والے میں تینوں اپنا رہبر رہنما بن کے راضی ہوں میرے پیغمبر نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا رب دی عدالت عالیہ لگی ہوئے گی انا زعیم اللہ میں اس بندے واسطے ضامن ہوں کل قیامت دا دن ہوئے گا جدو سارے چھٹ جان گے اس وظیفہ کرنے والا ایدی برکت ہوئے گی جدو سارے چھٹ جان گے او دے کول کملی والے آ جان سبحان اللہ سرکار فرماندے نے پھر میں آواں گا لا آخذن بیدہ میں اس بندے دے ہاتھ تو پھڑ لواں گا جویں اج اسی بچیاں نوں سکول چ داخل کروا کے آنے ہیں نا کسے چیز سکول چ کالج چ داخل کروا کے آنے ہیں سرکار مدینہ فرماندے نے وظیفہ باقاعدگی دے نال کرن والا ہوندے میں ہاتھ تو پھڑ لاں گا اونی دیر میں اوندا ہاتھ نہیں چھٹاں گا حتی ادخلہ الجنہ جنی دیر اللہ دی جنت وچ داخل نہ کر کہ بہت سنن ابی داؤد دے اندر ترمذی دے اندر ابن ماجہ دے اندر مسند احمد دے اندر روایت موجود ہے ذمہ داری دے نال گل کر رہا ہوں سرکار مدینہ نے فرمایا جڑا بندہ تین مرتبہ ہین یمسی و ہین یصبح ثلاث مرات تین مرتبہ صبح تے تین مرتبہ شام بولو تین مرتبہ صبح تے تین مرتبہ شام تے مؤذن دی شہادتین تو بعد شہادتین تو تین مرتبہ صبح تے تین مرتبہ تے باقی جدوں بھی دل کرے وظیفہ پڑھدا تین مرتبہ صبح تے تین مرتبہ شام جڑا باقاعدگی پڑھدا ہے نا یقینی گل ہے میں تے جدوں دا سنیا میں ضرور پڑھنا تین مرتبہ صبح تین مرتبہ شام جڑا پڑھدا دا کتنا بڑا فائدہ ہے اور اے گل ضروری اج سمجھ کے لے جاؤ اندا سب تو بڑا فائدہ اے ہے کہ اسی جدوں کہنے نا رضیت باللہ ربا اللہ میں تینوں اپنا رب مان کے راضی ہاں، اندا مطلب ہے اللہ جویں دا بھی وقت لے آئے گا زبان چوں رب دا شکوہ کرنا بولو جڑا ہو گیا سو ہو گیا لیکن اج تو بعد کدی بھی زبان چ رب دا گلا کرنا نہیں جڑا تین مرتبہ صبح تین مرتبہ شام کہندا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا او بولو اللہ اسی تینو رب مان کے راضی اللہ اسی تینو رب مان کے راضی اسلام نو دین مان کے راضی پیغمبر نو اپنا رہبر رہنما مان کے راضی تے جڑا بندہ تین مرتبہ صبح تین مرتبہ شام یہ کہندا کہ رضیت باللہ ربا یہ بندہ زبان وچوں گواہیاں دیندا یا اللہ میرا مشکل کشا بھی تو ہے اے اوہی کہہ سکتا جن دے اندر ایمان ہے جن دے اندر امام دی دولت موجود ہے اوہی کہہ سکتا سونیا میرا تے مشکل کشا بھی تو ہے میرا حاجت روا بھی تو ہے اللہ خوشیاں دین والا بھی تو ہے غمیاں دین والا بھی تو ہے سرکار مدینہ فرماندے نے تین مرتبہ صبح تین مرتبہ شام جڑا بندہ وظیفہ کردا ہوے کل قیامت دا دن ہوئے گا رب دی عدالت عالیہ لگی ہوئے گی نفس و نفسی دا عالم ہوئے گا کائنات والے ہو اج میرا باپ بھی میرے نال بڑی محبت کردا ہوے میری ماں بھی میرے نال محبت کر دیے او ویلا ایسا ہوئے گا اللہ دا قرآن کہندا باپ بھی کہے گا یا اللہ میرے بیٹے بھی لے لے سنیا میرے دربار والے بھی لے لے میرے اہل و عیال بھی لے لے ومن فی الارض جميعا یا اللہ زمین وچ جتنا سب کچھ لے لے ثم ینجی پھر مینوں نجات دے دے تے جڑا بندہ تین مرتبہ دنیا دے اندر تین مرتبہ صبح تین مرتبہ شام باقاعدگی نال اپنے رب نو یاد کردا رہیا او دی مشکل کشائی ہون دا اقرار کردا رہیا او دے حاجت روا ہون دا اقرار کردا رہیا او دی تقسیم تے راضی رہیا او دے فیصلے تے راضی رہیا او دی رضا تے راضی رہیا کان حقا علی اللہ سرکار مدینہ فرماندے نے اللہ فرمان کے بندیاں
تو میرا او بندہ میں دنیا چ جیویں دا بھی وقت تیرے تے لے کے آیا تو سبحان جو میرا شکوا نہیں کیتا میں جیویں دا وقت بھی لے کے آیا تو سبحان جو میرا گلا نہیں کیتا تو اے کہندا رہے یا اللہ میں تیرے تے راضی ہوں سنیا میں تیرے تے راضی ہوں اللہ میں تیرے تے راضی ہوں سرکار مدینہ فرماندے نے عرش والا رب اعلان کرے گا بندیا تو دنیا تے میری رضا تے راضی رہیا ہوں کانا حقا علی اللہ کی یرزیہ کو یوم القیامہ اج قیامت دا دن تو دنیا تے میری رضا دے صبح بھی ڈن کے وجاندا ہو رہا ہو میری رضا دے شام نو بھی ڈن کے وجاندا ہو رہا ہو بندیا تو صبح شام میری رضا دے اعلان کردا رہا ہو اج قیامت دا دن جا میں عرش والا خدا تیرے تے راضی ہو گیا سبحان اللہ اللہ اکبر اللہ اکبر اے خدا اے خدا اے خدا اے خدا زندہ باد زندہ باد یہ گل سمجھ کے راجو خوش ہوگو رب کبریا دی قسم ساڈا داتا بھی اللہ ہے ساڈا مالک بھی اللہ ہے ساڈا غوث اعظم بھی تے ماڑیا وقت آوے تے گل کیندے اگے عرض کیندے اگے سناونی ہے مشکل ویلا آوے گل کیندے اگے آ کے سنانی ہے گل بھولے تے نہیں کیندے اگے سارے آندی گل بناندا اللہ ہے مل کے بولو نا جی یاد ہے سارے آندی گل بناندا اللہ ہے تسی بس ایکو ہی نام لینا سنے اللہ دا گل کون بناندا ہے اللہ سارے آندی گل بناندا اللہ اللہ اے ماڑے آندی گل بناندا اللہ اے او بختاں دے مارے رب نو یاد کرو او بختاں دے مارے رب نو یاد کرو او قسمت دے مارے رب نو یاد کرو ستے سارے لیکھ جگاندا اللہ ہے سارے آندی گل بناندا اللہ اے ماڑے آندی گل بناندا اللہ اے تساں میں کو یاد کرو میں تاکو یاد کراں تساں مینوں یاد کرو میں تانوں یاد کراں اے وچ قرآن دے خود فرماندا اللہ ہے اسی کی کہنا رضیتو باللہ رب سارے مل کے بولو رضیتو باللہ رضیتو باللہ رضیتو باللہ یا اللہ اے سارے دے سارے اقرار کر دینے یا اللہ اے سارے دے سارے گواہی دینے اسی تینوں رب من کے راضی اسی تینوں رب من کے اے وظیفے کنیاں چیزاں نے اب بولو کنیاں نے رضیتو باللہ ربا و بالاسلام دینا و بمحمد النبی کہ کائنات والے پھر آخری فائدہ انشاءاللہ گل کلوز کیونکہ میری جماعت دے فاضل نوجوان مکرزی شان واضح خوش الحان حضرت مولانا عبدالحفیظ پٹوی صاحب تشریف فرما رہے انہاں دی میت زیادہ ٹائم تے نہیں لا سکتا زیادہ ٹائم نہیں کیونکہ میرے معزز نے مہمانہ دی قدر کری جدو دوسرا خطیب آ جائے مطلب پہلے خطیب دا ہون جانا پھر میرا باندھا نہ جانا لیکن تسی تھوڑی دیر تسی توجہ کرنی انشاءاللہ میں واقعی چلا جاواں گا تے میں جڑا سب تو بڑا تانوں گل دسن لگا ہوں اے گل سمجھ کے لے جا انشاءاللہ تے اس وظیفے نو اپنی زندگی دا معمول بنا لے اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد نہیں ہے داد کا طالب یہ بندہ آزاد یاد رکھو جدو جسم دے وچوں روح والا پنچھی نکل جائے گا نا تے ساڈی میت قبر دے وچ جائے گی تے قبر کہندی بندیا ایویں نہ آئی میرے اندر تیاری کر ایویں نہ آئی تیاری کر ایویں نہ آئی میرے تیاری کر کے تے جڑا بندہ تے قبر دے وچ سب تو پہلے کنے سوال ہونے نے او بولو تین کنے سوال تین من ربو من رب من تے جڑا میں وظیفہ دسیا اون وچ کنیاں چیزاں پلا او بولو کنیاں چیزاں تے جڑا بندہ صبح شام اے پکار ہی کردا رہے اللہ رب بھی میرا تو ہے تے گواہی دیندا رہے سونیا میں اسلام نو دین من کے راضی تے تیرے پیغمبر نو اپنا رہبر رہنما کیا قبر دے وچ اونوں اس سوالاں دا جواب نہیں
پھر وعدہ کر دیو اج تو بعد انشاءاللہ اسی وظیفے نو کرانگے جنوں نہیں آندا او یاد کرے کہ قبر کہندی ہے میرے وچ بغیر تیاری تو کہندی قبر غافلا اے دنیا گھڑی دی گھڑی زائے عمر نہ گوامی موت سر تے کھڑی ہوئے کہندی قبر غافلا اے دنیا گھڑی دی گھڑی زائے عمر نہ گوامی موت سر تے کھڑی ایک دن آوے گا یو ویلا ہونا تیرا میرا میلا ایک دن ہونا یو ویلا ہونا تیرا میرا میلا تمہیں قبر وچ آنا ویلا یاد یو کری اوے کہندی قبر غافلا اے دنیا گھڑی دی گھڑی زائے عمر نہ گوامی موت سر تے کڑی ایتھے بیٹھ نہیں رہنا آخر قبر وچ پینا ایتھے بیٹھ نہیں رہنا آخر قبر وچ پینا ماس کیڑیاں نے کھانا بوتا مان نہ کری کہندی قبر غافلا اے دنیا گھڑی دی گھڑی زائے عمر نہ گوامی موت سر تے کھڑی آخری جملہ جڑی گل میں تینوں سمجھاندا رہیا تے گل ختم ہے اج گل اسم تینوں اج سمجھاواں میریاں سخت نے سزاواں تینوں اج سمجھاواں میریاں سخت نے سزاواں یاری رب نال لا لے او یاری رب نال لا لے ہو جاویں گا بری تے جے یاری رب نال لائی تے قبر وچ بھی انشاءاللہ نجات مل جائے گی رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا ٹائم شارٹ کٹ سی فقیرانہ آئے صدا کر چلے ہیں میاں خوش رہو ہم دعا کر چلے ہیں وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ اسن حضرت مولانا عثمان شاکر صاحب بڑے ہی پیارے انداز دے اندر اپنے خیالات دا اظہار فرما رہے سن